بندہ نہ چیز آتش بلوچ دا محبتہ میرے سلام میں ایز ادیب اپنی ساتھ جوکاں دی طرفوں آوان والے ہر معزز مہمان دا تہ دل تو شکریہ ادا کرنا جنہ اپنا قیمتی ٹائم ساڈے نہ کیتا پانچتن دی شان تو ایک شیر سائیں پانچتن دے پاک گھرانے دا کوئی جدن فقیر ہو ویندا ہے میرا سائیں پانچتن دے پاک گھرانے دا کوئی جدن فقیر ہو ویندا ہے او دے دکھ دا ضامن معاشر تائیں لاجپال شبیر ہو ویندا ہے اللہ پاک دا ویک انعام آتے انج کرم اخیر ہو ویندا ہے چوتھا طبق بھی روشن دنیا تے بندہ کامل پیر ہو ویندا ہے چوتھا طبق بھی روشن دنیا تے بندہ کامل پیر ہو ویندا ہے سردار ذوالفقار خان بلوچ صاحب جوردن سے تشریف لایا سائیں تواڈی نظر شیر ساڈے خصوصی مہمان بابا جی تیرے آیا تھالیاں بھر بھر کے ودا چوریاں میں ورتاواں صدقے جاواں تیرے آیا تھالیاں بھر بھر کے ودا چوریاں میں ورتاواں صدقے جاواں کچے ویڑے دی بھوئیں پتری تے پلکاں دی سیج وچھاواں صدقے جاواں ڈھولاں دی تھاپ تے طرزاں وچ تیرے ناں دے گاون گاواں صدقے جاواں تھکاں دریس تو آتش جس ویلے ساہ کٹ کے لڈیاں پاواں صدقے جاواں بہت مہربانی ساڈی اس مٹی بڑی عظیم شخصیتاں پیدا کی دیں چاندو شخصیتاں جڑیاں ساڈے وچ موجود نے انہاں دی یاد متازہ کردے ہویا انہاں دی یاد وچ ایک دو شعر سائیں گٹھ جوڑ ہمیشہ قوم دے وچ صرف دو تین شعر ہیں گٹھ جوڑ ہمیشہ قوم دے وچ جیندی زندگی دا منصور آ درویش انسان ایشاں رب دی او ترک دا ڈھیر شعور آ خصوصی توجہ گٹھ جوڑ ہمیشہ قوم دے وچ جیندی زندگی دا منصور آ درویش انسان ایشاں رب دی او ترک دا ڈھیر شعور آ رٹھ وانگو پھر کے ٹل وجنا کر دیندا معاف قصور آ ایک جنگ نہیں آتش دیشاں تے دتے خان دا نام مشہور آ بہت مہربانی ایک جنگ نہیں آتش دیشاں تے دتے خان دا نام مشہور آ جویں یکدم ہویا لگدیاں نو نقصان دا صدمہ نہیں بھولنا پوری قوم دے آتش گوری تے پردان دا صدمہ نہیں بھولنا اللہ جاندا ہے میریاں چوکاں دا مشترکہ اپنا دان ہویا ہے ساری زندگی کان بلوچاں نو دتے خان دا صدمہ نہیں بھولنا بہت مہربانی ایک اور عظیم شخصیت اس عارضی دنیا فانی تو لد جوکا حاکم خان گیا ہے ریٹائرڈ ایڈے سی تھی کہ ساری زندگی اپنی قوم کی خدمت کی تھی اس عارضی دنیا فانی تو لد جوکا حاکم خان گیا ہے او تے ٹولیاں یار بلوچاں دا او تے ٹولیاں یار بلوچاں دا ہو سوف تو ود نقصان گیا ہے ہتھا اپنے نام شرافت دا لکھ زندگی وچ عنوان گیا ہے اکھی سامن وانگو وسدیاں ہیں میرے دل نو کھا ارمان گیا ہے او تے ورگا مخلص کوئی لمسی ہمدرد دا ڈھیر غریباں دا اللہ جاندا ہے آتش جوکاں نو ایک بار تکر ویران گیا ہے اللہ جاندا ہے آتش جوکاں نو ایک بار تکر ویران گیا ہے آخری شعر سجڑاں دے کان تا جھونیا ہویا پھلدار درخت اقبال آ سائیں سجڑاں دے کان تا جھونیا ہویا پھلدار درخت اقبال آ دشمن دی پاروں سو رب دی ہمتال درخت اقبال آ سجڑاں دے کان تا جھونیا ہویا پھلدار درخت اقبال آ دشمن دی پاروں سو رب دی ہمتال درخت اقبال آ ہائی نرم مزاج وسیب دے وچ پوری قوم دا تخت اقبال آ انجے وانگو آتش کوئی شک نہیں اقبال دا وقت اقبال آ وسلام
جی بھائی قدیر خان بلوچ صاحب سیالوی مووی میکر سائیں چاک نمبر 175 ضلع جھنگ تو بڑی مہربانی